تھوڑا تھوڑا قریب ہووو تاکہ دل قریب ہو جان۔ سب توں پہلا جیہڑا مسئلہ اللہ جل مجدہ نے 22واں پارہ سورہ فاطر، 22واں سپارہ، سورت دا نام فاطر، اس دی آیت نمبر 10، ایہدے اندر تقریباً ڈھائی سطراں نیں اس آیت دے اندر۔ اک آیت دے اندر سطراں ہوندیاں، لائناں ہوندیاں۔ تو تقریباً کو ڈھائی کو سطراں نیں اس آیت دے اندر، سورہ فاطر دی آیت نمبر 10 دے اندر۔ لیکن ڈھائی سطراں دے اندر اللہ احکم الحاکمین نے بڑے مسئلے بیان فرما چھڈے۔ تسی بڑی توجہ فرمانی ہے۔ جیہڑا پہلا مسئلہ ہے، اللہ جل مجدہ نے بیان فرمایا، اوہ ایہہ مسئلہ بیان فرمایا کہ من کان یرید العزۃ فللہ العزۃ جمیعا۔ جیہڑا چاہندا ہے کہ مینوں عزت مل جائے، جیہڑا عزت دا خواہشمند ہے، جیہدی طلب ہے کہ مینوں عزت ملے، دارین دی عزت ملے، دوواں جہاناں دی عزت ملے، ہر مقام تے عزت ملے، ہر رتبے تے، ہر موڑ دے اُتے مینوں عزت ملے۔ تے رب کائنات نے ارشاد فرمایا، فللہ العزۃ جمیعا، ساریاں عزتاں ہن ہی اللہ دیاں۔ بڑا مسئلہ ہے، آپ نے توجہ فرمانی ہے۔ بڑا ہی اہم مسئلہ۔ تسی توجہ فرمانی، اللہ جل مجدہ نے انہاں دو لفظاں وچ ساڈی ساری زندگی دا سکون رکھ چھڑیا۔ انہاں دو لفظاں وچ سکون رکھ چھڑیا۔ اسی مارے مارے در در پھردے پئے آں، سکون لبھ جاوے، عزت لبھ جاوے، رتبہ مل جائے، کوئی شان لبھ جاوے، کوئی ناں نکل جاوے، کوئی میرا ایہہ ہو جاوے، مینوں ایہہ مل جاوے۔ ساڈا ایہہ ذہن ہے نا، لیکن قرآن پاک نے یکسر ساڈا ذہن بدلیا تے فرمایا، من کان یرید العزۃ، جیہڑا چاہندا ہے کہ مینوں عزت ملے، اور جیہڑا عزت چاہندا ہے، طلبگار ہے عزت دا، تے او اللہ دے دروازے تے آ جاوے۔ مسئلہ شروع ہو گیا، توجہ فرمانی۔ یرید العزۃ، جیہڑا چاہندا ہے عزت نوں، عزت منگدا ہے، اوہدا دل وچ ہے، میں جاواں، مینوں سلوٹ ہو جان، میں جاواں تے مینوں سلامیاں ہون، میں جاواں تے جناب لوگاں نوں بہن نوں جیہڑی نا جو بٹھان نوں جگہ کوئی نہ ہووے، تے جناب جلے بولن چنگا کر کے بولن، جلے کھوان چنگا کر کے کھلان۔ حضرات عالی مقام، ایہہ ساریاں انسان دے اندر خواہشاں ہیں۔ ایہہ خواہشاں ہیں؟ اچھا، پھر ساریاں جواب دینا ہے۔ ٹائم تھوڑا ہے نا جی، تے پتہ ہے میں وی ہن رول بڑا پکا جیہا بنا چھڑیا ہے۔ جے 5 منٹ لبھیا تے 5 منٹ ہی ٹھیک ہے، تے جے 10 منٹ لبھیا تے 10 منٹ ہی ٹھیک ہے۔ تے تسی انہاں ٹائم نوں بڑا اہم سمجھنا ہے، اور مسئلہ بہت اہم میں شروع کر دتا جناب دے سامنے۔ ہر کوئی ایہہ چاہندا ہے، زید ہے، بکر ہے، عمر ہے، انور ہے، وقار ہے، بشیر ہے، کوئی بھی، اوہدی ایہہ چاہت ہے، یار مینوں عزت چاہیدی ہے۔ تو اللہ جل مجدہ نے ایہہ مسئلہ بیان فرمایا، فرمایا جے عزت چاہنا ہے نا تے پھر فللہ العزۃ جمیعا، ساریاں عزتاں دا مالک تے اللہ ہے۔ ہن مسئلہ اندر جان دیو نا، مسئلہ اندر جان دیو، ان جگہ دیو۔ بس یا نہ عزت ملے تے رب دا قرآن پیا فرماندا ہے، بس ساریاں عزتاں تے ہن ہی اللہ دیاں، سارا مالک او ہے۔ تے جے کسے کول کوئی شے لینی ہووے نا تے پھر اوہدے بوہے تے جائی جائے۔ ایہہ گل ہے بھائی، کسے کول کوئی شے لینی ہووے تے پھر اوہدے بوہے تے جائیدا ہے، اوہدے در تے جائیدا ہے، ایہہ دروازہ جا کے کھڑکائیدا ہے، دستک دئی دی اے، اوتھے رکیدا ہے، اوتھے کوئی محنت کری دی اے۔ تے رب کائنات نے اعلان فرمایا، جویں جناب جبریل علیہ السلام نے محنت کیتی، اک سجدے دا حکم فرمایا، تے جناب جبریل تے سارے جیہڑے سن فرشتے، انہاں نے دوجا بھی سجدہ کر دتا۔ تے اللہ جل مجدہ نے فرمایا بھئی جبریل، کی گل ہے؟ اسرافیل، میکائیل، کی گل ہے؟ بھئی میں تے تہانوں اک سجدے دا حکم دتا سی، میں میرے آدم نوں اک سجدہ کرو، تسی ہٹ کے دوجا بھی کر چھڑیا ہے۔ آکھیا، یا اللہ سوہنیا، اسی ڈر گئے، بھئی جیہڑا ساڈا گرو ہے نا، جیہڑا فرشتیاں دا استاد آیا، جیندا ناں عزازیل آیا، جیہڑا بعد لعین تے شیطان بن گیا، او ابلیس بن گیا۔ یا اللہ، اسی ڈر گئے آں، بھئی اس اک سجدے دا انکار کیتا ہے، ایندا ایہہ حال ہو گیا ہے۔ اسی تے تیرے ڈردے آں دوجا سجدہ کیتا ہے، بھئی سانوں ہور انعام مل جائے۔ ایہہ دیکھو، ایہہ میں مثال تاں وچ بیان کر دتی اے تاکہ مسئلہ جناب نوں کلیئر ہو جاوے۔ بھئی جیندی کوئی شے ہووے، اوہدے کول جانا پوندا اے۔ ہے گل ہے کہ نہ؟ جیندی کوئی چیز ہووے، کوئی مالک ہووے، مختار ہووے، قادر ہووے، بادشاہ ہووے، اوہدے کول جانا پوندا اے۔ تے جناب جبریل علیہ السلام نے دوجا سجدہ کیتا، میکائیل نے دوجا سجدہ کیتا، اسرافیل علیہ السلام نے دوجا سجدہ کیتا، تے اس گل واسطے بھئی ساریاں عزتاں دا مالک ای اللہ، تے ہن دوجا سجدہ کر لواں گے تے مڑ شیطان ورگا ساڈا حال نہیں ہووے گا، اوہ تے بن گیا لعنتی، تے سانوں اللہ تعالیٰ دارین دیاں رحمتاں تے مقام تے اچا شان۔ بات سمجھ آئی کہ کوئی نہ آئی؟ ہن مسئلہ کڈھو ایہدے وچوں۔ ایہدے وچوں مسئلہ ایہہ نکلدا پیا اے کہ دنیا والیو، اسی بھل وچ آں۔ اسی آہنے بھئی نماز وی نہ پڑھیے تے عزت وی لبھ جاوے، قرآن پاک وی نہ پڑھیے تے عزت وی لبھ جائے۔ قرآن پاک دا جیہڑا حکم اے، ہر ہر حکم اے، اوہدے تے عمل وی نہ کریے تے فیر سانوں ایہہ جو ہے اوہ عزت وی مل جائے۔ اسی شریعت مطہرہ تے نہ ہی چلیے تے سانوں تاں وی عزت مل جائے۔ اسی شریعت مطہرہ دا ہر قانون تروڑدے رہیے تے سانوں تاں وی عزت مل جائے۔ رب کائنات نے فرمایا، نہیں، جے جبریل ورگے کاربند نیں، جے جناب جبریل علیہ السلام ورگے بالکل پابند نیں، جے جناب جبریل علیہ السلام تے میکائیل تے اسرافیل تے عزرائیل علیہ السلام جیسے بزرگ فرشتے، ایہہ سارے پابند نیں اور ڈردے پئے نیں بھئی کتے کوئی غلطی نہ ہو جاوے، اللہ ناراض نہ ہو جاوے۔ تے جد ایہہ خوف دل دے وچ پیدا ہو جاوے نا بھئی اللہ ناراض نہ ہو جاوے، تے فیر اللہ جل مجدہ انعام وی عطا فرماندا اے تے عزت وی عطا فرماندا اے۔ بات سمجھ آ رہی؟ لیکن اج فی زمانہ ساڈے وجود دے وچ ناپاکی نے اتنا ڈیرا لا لیا، ساڈی زبان ناپاک۔ توجہ ہے؟ زبان ناپاک، دل ناپاک، وجود ناپاک۔ یعنی نہ کوئی ظاہر والے پاسے کوئی پاکی اے، نہ کوئی باطن والے پاسے پاکی اے۔ تے جدوں کجھ آؤنا ہووے، اوہ تے رستے اسی خود بند کر دتے نیں۔ اوہ تے رستے اسی خود بند کیتے نیں۔ وی جدھروں ایہہ پاکی والا نظام آنا اے، ایہہ زبان اے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بھئی دو چیزاں دی تسی گارنٹی مینوں دینی۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، کیہڑی؟ تو آپ نے فرمایا، اک ایہہ جیہڑی زبان اے، دو جبڑیاں دے دوران، اک ایہدی گارنٹی تسی مینوں دینی اے، اور دوسری جیہڑی چیز اے، ایہہ دو پٹاں دے درمیان اے، انہاں دو چیزاں دی گارنٹی تسی مینوں دے دیا جے، میں تہانوں جنت دی ضمانت دے دینا۔ مطلب، لیکن کمال اے، اسی کہنے بھئی ساڈی زبان وی غلط چلدی رہوے اور ایندا استعمال وی غلط ہووے، اور جیہڑی ساڈی شرمگاہ اے، اوندا وی استعمال غلط ہووے، اسی عزت والے وی ہوئیے۔ عجب نہیں کہانی؟ توجہ ہے؟ اج بڑی غور طلب، میں تہاڈے لوں وچ واڑنا چاہنا۔ بڑی غور طلب بات کردا پیا۔ عزتاں دا مالک کون؟ بولو۔ عزتاں دا مالک کون؟ اک واری پورے دل نال بولو۔ عزتاں دا مالک کون؟ اللہ۔ تے فیر عزت تے اس دینی اے نا۔ تے اوہ دیوے گا کیویں؟ اوہدے دو ذریعے۔ عزت ملدی کیندی؟ اور اک بندہ سی نا، اج کل ساڈی عزت پتہ کیویں دی اے؟ اور اک بندہ سی نا، تے اوہ منگدا پھردا سی۔ تو اک دروازے تے گیا، دستک دتی اس نے، توجہ ہے؟ دروازے تے جا کے دستک دے کے نا، تے اس نے خیر طلب کیتا، منگی کوئی چیز۔ اوہ مائی جیہڑی سی نا، اوہ چاول پکا رہی سی۔ مائی چاول پکاندی پئی، تے اوہ پچ جیہی جیہڑی اے چٹیاں چاولاں دی لاندے تسی، اوہ نالے سوال کردا اے تے نالے اوہ سامنے نا اوہناں دی اک مجھ بدھی سی۔ تے مجھ بدھی ویکھ کے نا تے کہندا اے بھئی اگر ایہہ جیہڑی مجھ اے تہاڈی، ایہہ مر جائے، ہن آیا تے اوہ سوالی بن کے سی، اگر تہاڈی ایہہ مجھ مر جائے تے تہاڈا چھوٹا دروازہ اے تے ایہہ تہاڈی مجھ تے نکلے گی کوئی نہ۔ ہن آیا تے سوالی بن کے سی، لیکن اوہ سوالی دے بجائے اوہ تے ہور ہو گیا۔ اس نے کہیا، اوہ تے مجھاں مارن لگ پیا۔ اس نے کہیا بھئی اگر تہاڈی مجھ مر جاندی اے تے فیر ایہہ دروازہ چھوٹا اے تہاڈا، تے فیر کیویں نکلے گی؟ اوہ مائی جیہڑی سی نا جی، اوہ سیانی سی، اس آکھیا بھئی توں کوئی کم اپنے آیا سی، توں اوہ کر، توں کیہڑے سوال جواب شروع کر دتا اے؟ مجھ توں مارن لگ پیا۔ اوہ علی، اوہ اوویں ای نا جی، اوہ علی، تھوڑا جیہا نہ اوہ پچھ لتھی سی تے نہ ای جیہڑا سی علی رہندی سی۔ اس نے اوہ چمچہ بھریا، اوہنوں چاول، اس آکھیا، اور پلو کر اپنا، جھولی کر۔ اوہ جھولی دے وچ اس نے پا لیا نا تے اوہ سارا فیر تھلے اوہ نچڑدا جاوے۔ جیہڑا نچڑدا جاوے تے اوہ باہر کسے نے پچھیا، بھئی ایہہ کی؟ اس آکھیا، ایہہ میری زبان دی بڑی سوہنی شیریں اے۔ اوہ گل سمجھ آئی؟ ساڈی زبان دی شیریں وی اس طرح دی اے۔ تے فیر اسی کہنے آں جی واہ فلاں، اسی فلاں کول گئے، ساڈی اس بڑی بے عزتی کر دتی۔ بھئی السلام علیکم تاں کہنا اسی پسند نہیں کردے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام معراج تے تشریف لے گئے تے آسمان دے ہر دروازے تے جا کے السلام علیکم۔ جواب کی اے؟ السلام علیکم۔ جناب جبریل نال نیں، السلام علیکم۔ اگوں وعلیکم السلام۔ اگوں فیر سلام۔ تو گل کہن دا مقصد ایہہ ہے کہ اتنا تے اسی گوارا کردے نہیں کہ کسے نال اچھا بول لئیے۔ ایہہ گوارا کرنے آں بھئی کسے دل وچ سوراخ ہو جاوے، کسے دے روح نوں جیہڑا اے نا تکلیف آ جاوے، کسے دے ڈھڈ نوں تکلیف آ جاوے۔ کوئی کھاندا پیا تے اوہدے منہ وچ اسی کوئی چھک لئیے۔ حضرات ذی مقام، دسو تے سہی، ایہدے نال عزت مل جائے گی؟ حضرت علی المرتضیٰ حیدر کرار شیر خدا کرم اللہ وجہہ الکریم، آپ دا وی ولادت مبارکہ دا مہینہ اے، معراج شریف وی اے۔ تو میں اک اک جملہ پڑھدا پیاں، توجہ ہے بھائی؟ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے گھر مبارک سی فاقہ۔ اسی تے ایہہ کرونا ہن وی کہندے جی آ گیا اے۔ میں کہیا رہنا تہاڈے کول، ایہہ جماندرو تہاڈا ہو گیا ہن۔ جد برائی اسی چھڈنی نہیں۔ اللہ جل مجدہ دی ذات مبارکہ نال اسی چیلنج دئیے تے فیر ایہہ چیزاں جان گیاں؟ تو بات ذہن نشین کرو، عزت دا مالک کون اے؟ کون؟ تے فیر جے اللہ ول جاواں گے ای نہیں، اللہ دے رسول دی اطاعت کراں گے ای نہیں، تے فیر عزتاں کدھروں ملن؟ اے دیکھو بھلا عزت، میں مثال پیش کر دیواں۔ مولا مرتضیٰ حیدر کرار نے جلے دیکھیا کہ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے تو کافی دناں توں کوئی چیز کھائی ای نہیں، گھر ہے ای کوئی چیز نہیں۔ تے ساڈے کول پڑولے بھرے پئے نیں ڈبل۔ اگلی جیہڑی اے گندم اوہ تیار ہو وی جاوے، فیر وی نہیں گندم مکنی تے آکھنا مر گئے آں، ہے ای کوئی نہ، لٹے گئے آں۔ کدھروں آ گیا؟ اوہ کی آہندے ہوندے او تسی، 13واں مہینہ اے۔ تے میں کہنا نہیں، ایہہ 33واں مہینہ اے، 34واں مہینہ اے۔ بھائی، کسے دی خیر خواہی کرنی نہیں، کوئی پاس پلیوں دے کے کوئی اپنی جنت دا رستہ آسان کرنا نہیں، تے فیر کہنا جی مارے گئے، لٹے گئے۔ تے جے اللہ جل مجدہ نے تے ارشاد فرمایا، لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ بھئی تو شکر والے پاسے تے آؤ گے تے تاں ای زیادہ دیواں گا نا۔ اور ہولی جا آکھو سبحان اللہ۔ ٹھنڈ جو بڑی اے نا جی، تے کتے تہانوں ڈاکٹر کول نہ لے جانا پے جاوے۔ ہاں، اک واری فیر آکھو جا کے۔ اج کل ڈاکٹراں دے وی بڑے وارے نیارے نیں، اوہناں کول وی جگہ ای کوئی نہیں بیٹھنی، این بندے بیمار ہوئے پئے نیں۔ ہاں، قسم اللہ تعالیٰ دی، اوہ زمانہ تے ذرا تکو نا، جس وقت کوئی ایسا، جتنے وی سورسز ساڈے کول ہیں نیں، کوئی چیز ای نہیں سی۔ تے ساڈے مدینے دے تاجدار دی سوہنی مسجد، مسجد نبوی وی، سبحان اللہ، جلے بارش ہوندی سی تے کیا اوندا سماں سی تے کیا نظام سی تے اوہ کیسے نمازی سن۔ تو نمازی وی ایہہ دے سن تے سبحان اللہ، کوئی ایسے نمازی سن جنہاں کول دو چادراں ہوندیاں سن تے زیادہ تر صحابہ اوہ سن جنہاں کول اک اک چادر ہوندی سی۔ او بھولے بادشاہ، ساڈے کول سارا کجھ ہوندا، مر گئے، لٹے گئے۔ ساڈے کول تے کوئی چیز ہے ہی کوئی نہ، توں کدھروں آ گیا اس 13ویں مہینے وچ؟ توجہ ہے بھائی؟ ہاں، نہیں، بالکل ہولی جیہی آکھنی۔ بھائی، توں کدھروں آ گیا 13ویں مہینے دے وچ؟ تینوں پتہ کوئی نہیں، ساڈے کول چیز کوئی نہیں۔ تے بھاویں گھر سارا کجھ پیا ہووے، تے او آن والا، اے حدیث یاد رکھنی ہے۔ اللہ جل مجدہ دی ذات کل بھرے میدان محشر دے اندر اے فرمان گے، بھئی، میں تیرے کول پانی منگیا سی، توں مینوں پانی نہیں پیایا۔ اے حدیث دے الفاظ ہیں۔ میں تیرے کول پانی منگیا سی، تیرے کول کھانا منگیا سی تے توں مینوں کھانا نہیں دتا، پانی منگیا سی، پانی نہیں پلایا۔ تے بندہ آکھے گا، یا اللہ، توں میرے کول کتھے آیا ہیں؟ تے اللہ جل مجدہ ذات فرمائے گی، میرا فلانا بندہ نہیں تیرے کول آیا؟ اسی عزتاں دے طالب ہوئے پھرنے جی، سانوں عزتاں مل جان جی، سانوں جی بڑی عزت چاہیدی۔ تے عزت انج تے نہیں ملدی، اے عزت انج ملدی ہے۔ ویکھ بھلا، میں مثال پیش کر دیاں، توجہ ہو، سر چاؤ سارے، سر چاؤ، سر چاؤ، سبحان اللہ نہ وی آکھو، کوئی گل نہیں، میرے ول ذرا ویکھو۔ حضرت حیدر کرار شیر خدا کرم اللہ وجہہ الکریم نے جلے ویکھیا بھئی فاقہ ہے، کنہاں دے گھر؟ جیہڑے کائنات دے والی۔ ہولی، ہولی، ہولی۔ جیہڑے کائنات دے والی نیں۔ جناب حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ بولے تے فرمایا، 3 مہینے خلقت رجی تے ویکھ یوسف کنعانی۔ جنہاں محمد عربی ڈٹھا، او رج گئے دوہیں جہاں۔ اک واری جے ذوق ہووے تے میرے نال بولیا جے، جنہاں محمد عربی۔ بولیا جے، بولیا جے، ٹائم تھوڑا جے، بالکل ٹائم بالکل کلوز، فیر میرے نال مل کے بولنا ہے۔ جنہاں محمد عربی ڈٹھا، او رج گئے۔ اچھا، اینی شان دے مالک، لولاک دے مالک، کائنات دے مالک۔ رب فرماندا ہے، محبوب سوہݨیا، جیویں توں کہیں گا، اوویں کر دیاں گے۔ ایڈی شان دے مالک ہون دے باوجود گھر فاقہ ہے۔ تے ساڈے سارا کجھ ہون دے باوجود اسی کہنے مر گئے، تے فیر اللہ راضی ہووے گا؟ ہن تھلے منہ کر لیا سارے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام، جمعے دا دن سی۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کول اک صحابی ہے نماز پڑھن واسطے، نماز جمعہ ادا کرن واسطے۔ جس وقت تشریف لے آئے تو انہاں دی ایہہ جیہڑی داڑھی مبارک سی، اوہ اج جیویں بعض بندے نہ کنگھے کیتے، نہ اینوں صاف کیتا، کپڑے وی ایویں پورے پورے صاف نہیں سن۔ تو میرے مدینے دے تاجدار حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، بھائی پیارے، تیرے کول اللہ دا دتا کجھ نہیں؟ سوال میرے آقا نے فرمایا، تیرے کول اللہ دا دتا کجھ نہیں؟ جی یا رسول اللہ، اللہ دا بڑا فضل ہے۔ اللہ دا، ہاں، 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 برائی تے دلیر ہو کے آکھنا بڑا فضل ہے، بے حیا بن کے آکھنا بڑا فضل ہے، بے ادب تے بے غیرت بن کے آکھنا جے بڑا ہی فضل ہے۔ تے میرے مدینے دے تاجدار تے صحابی دا ایہہ نہیں سی کردار جیہڑا ساڈا ہے۔ صحابی وی ہووے تے کردار وی ایہی ہووے۔ جیویں اج ظالم لوک آہندے نیں، لا یستوی اصحاب النار و اصحاب الجنۃ۔ اے لعنتی، ادھے صحابی جنتی تے ادھے معاذ اللہ۔ لکھ لعنت انہاں جھوٹیاں دے اُتے۔ حضرات دی مقام توں گل کرنا چاہنا واں۔ انج دا بن حضور دا غلام، حضور دا وفادار تے اطاعت گزار انج دا بن کہ حضرت مولا مرتضیٰ نے جلے ویکھیا میں میرے سوہنے محبوب نے، میرے رسول نے تے کافی دناں توں کوئی چیز کھائی نہیں، تے دل نوں بڑی مٹھ پئی تھی، بڑی تکلیف ہوئی آپ نوں۔ جلے تکلیف ہوئی تے تشریف لے گئے۔ ساری رات محنت مزدوری کیتی، کھجوراں سویرے ملیاں تے لے کے سرکار دی بارگاہ وچ آئے۔ تے میرے آقا نے فرمایا، نبی وی ہووے تے پتہ وی نہ ہووے، نبی وی ہووے تے پتہ وی نہ ہووے۔ تے میرے مصطفیٰ کریم نے فرمایا، مرتضیٰ، ایہہ کی اے؟ عرض کیتا، سوہنیا، جناب دی بھکھ تے جناب دی تکلیف میرے کول ویکھی نہیں گئی، اس واسطے میں راتی محنت واسطے نکل گیا سی۔ بھائی، ایندے نال عزت ملدی اے۔ تاں فیر میرے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ایہہ نہیں ارشاد فرمایا بھئی کل میں جھنڈا اوہدے ہتھ وچ دیواں گا جیہدے نال میں رسول وی پیار کرنا تے اللہ وی پیار کردا اے۔ عزت ایندے نال ملدی اے۔ ایہہ کی ہویا جی؟ عزت جی مل گئی جی، بس بس ٹھیک اے جی، جی کنڈ دین ال پورے ال۔ اوہ مسیتاں وچ تک گل محدود ہو گئی اے۔ جے باہر کوئی گل کریے، لو جی تسی تے مولویاں دا کی کم اے، تسی باہر گلاں کردے او۔ ایہہ تے انگریز دی سازش اے۔ دین محدود کر دیو، ملاں وی محدود تے دین وی محدود مسیتاں تک۔ اگر مولوی اسمبلی چلا گیا تے فیر تے کم خراب ہو جانا۔ مولوی بول پیا تے کم تے خراب اے نا۔ پنڈاں دے وچ ایہہ لا سی، اک نمبردار چوٹی دا سی تے اک مولوی چوٹی دا ہوندا سی۔ ہن نہ نمبردار چوٹی دا لبھدا تے نہ مولوی چوٹی دا۔ نمبردار وی خریدیا جاندا اے تے مولوی وی خریدیا جاندا اے۔ نمبردار دا وی ضمیر مردہ ہو چکیا ہوندا اے تے مولوی دا وی ضمیر مردہ ہو چکیا جاندا اے۔ حضرات ذی مقام، آ جاؤ۔ اللہ جل مجدہ نے واضح ارشاد فرما دتا سورہ فاطر دے وچ، میرا دل کردا میں پڑھ جاواں۔ حضرات ذی مقام، توجہ فرمانا، میرا کریم رب اعلان پیا فرماندا، من كان يريد العزة فلله العزة جميعا إليه يصعد الكلم الطيب والعمل الصالح، والعمل الصالح، والعمل الصالح يرفعه۔ ہن ایندے وچ وی بڑے مسئلے نیں، لیکن ہن تہاڈے مسئلے نوں میں کلیئر کراں یا ٹائم نوں کلیئر کراں؟ لیکن جے تھوڑا جیہا سر چاویں تاں میں گل کرنا چاہنا۔ کجھ اپنے اندر دی کوٹھڑی ولوں وی جھاتی مار لیا کرو یار، کدی تے ویکھیا کرو میں ہے ہاں۔ کدی تے جھاتی ماریا کرو۔ میں وڈا، میں وڈا۔ حضرت سیدنا صدیق اکبر نے، پچھلے جمعے میں مسئلہ بیان کیتا سی، 38 بندے سن تے آپ نے عرض کیتی، سوہنیا، میرا دل چاہندا اے کہ میں اتھے وعظ کراں اللہ دی الوہیت دا، آپ دی رسالت دا، میں پچھلے مسئلہ عرض کر چکیا ہاں۔ تے آپ نوں کتنی مار پئی، مار دا صلہ کی ہویا کہ مدینے دے تاجدار وی بوسے پئے دیندے تے اللہ وی صدیق پیا فرماندا اے تے عتیق۔ بھائی، عزت واسطے تے کجھ کرنا پوندا اے۔ ہاں، جھوٹی شہرت واسطے، بے ایمانی واسطے، سارے الٹے تے پروپیگنڈے کرن واسطے ساڈا ذہن تے استعمال ہو سکدا اے، ساڈی زبان تے چل سکدی اے، ساڈا وجود تے استعمال ہو سکدا اے، ساڈا روپیہ پیسہ تے استعمال ہو سکدا اے، ساڈی ہر فکر تے ساڈی ہر سوچ تے استعمال ہو سکدی اے، لیکن کدی حضور دے تابع ہون واسطے وی تے حضور دے دین تے چلن واسطے وی ساڈی کوئی فکر ہے وے، کوئی نظریہ ساڈا ہے؟ متقی آکھنا سوکھا اے کہ میں متقی ہاں۔ ایندے واسطے بنن واسطے انج ہونا چاہیدا اے جویں مردہ غسل دین والے دے ہتھ وچ ہوندا اے، جویں جویں غسل دین والا اوہنوں کردا جاندا اے، اوویں اوویں ہوندا جاندا اے۔ جیہڑا انج انج چلدا جاوے شریعت دے تابع، اوہنوں عزت ملدی اے۔ اوہنوں عزت ملدی اے۔ بات کلیئر کریے۔ ایہہ تے میں وعظ کردا، لیکن ٹائم تہاڈے کول شارٹ اے۔ آخری جملے دو سنو، توجہ۔ تو فرمایا، عزت کیویں ملے گی؟ دو شرطاں نیں۔ پہلا ایمان اور دوسرا عمل صالح۔ اور اک چور سی نا، چور، اوہ چوری کیتے پچھے لگ گیا کھوجی۔ اس آکھیا بھئی ہور تے کوئی جگہ نہیں لبھدی پئی، اوہ مسیت دا دروازہ ویکھیا کھلا اے، اندر وڑ گیا، اندر نماز پڑھیندی پئی اے، اوہ وی نال کھلو گیا۔ اوہ سارے پچھوں لبھدے لبھدے آئے، انہاں کہیا ادھر چور تے کوئی نہیں، نمازی نیں سارے۔ ہولی، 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 ہولی۔ اسی ایمان دے وچ ہور، روزے دے وچ ہور، زکوٰۃ دے وچ ہور، فراڈیے حد درجے دے۔ مڑ کہنا جی کیا کریں، یہ زمانہ ہے، کیسے چلیں، کیسے جیئیں؟ او اللہ دے بندیا، کجھ تے خدا دا خوف کر، کلی جان جانی ہے تیری، تینوں ڈر نہیں لگدا؟ ہن تے میں شعر میاں صاحب دا پڑھدا، لیکن ہن ٹائم نہیں ہے۔ مہماناں معافی، ناراض نہ ہووے جے، کدی کدی مہمان کوئی چہرے نظر آندے پئے۔ پڑھ دیواں؟ جے پڑھ دیواں تاں پھر ذرا سن، میاں صاحب فرماندے پئے نے، جاندی واری ڈراؤنا بنے او، ہتھ نہیں او لاندے۔ جنہاں لئی پاپ کمائے سی، او کتھے نی ہن۔ ایڈی کو جان ہے تے اینوں کروڑاں نقصان اسی دیندے پئے، اپنے ہتھ نال دیندے پئے، اپنے ہتھ نال دیندے پئے ہاں۔ عزت واسطے دو چیزاں چاہیدیاں، اک ایمان تے دوجا عمل۔ اے قرآن پاک، ہن میں موٹا جیہا مسئلہ بیان کر کے بس تہاڈے کول اجازت۔ پہلے کی چیز ہے؟ ایمان۔ اچی بولو۔ پھر بولو کی ہے؟ پھر بولو کی ہے؟ پھر بولو کی ہے؟ پورے ٹیل نال بولو کی ہے؟ ایمان۔ ایمان۔ اک وار پھر بولو۔ ساڈا تے آ 5 روپیے رستے وچ ڈگے پئے ہون، ساڈا اوتھے ڈل جاندا۔ آ دکانداراں کول چیز لے لویے نا اک دفعہ، تے او 100 آکھے گا جی، میں جی واپس کرنا جی، میں واپس کر دیاں گا جی، کدی مینوں آزما کے ویکھو تسی۔ تے اوندے تے پیراں دے اُتے ہی اونوں چیک کر لوو تے سننا، میں کون تے تو کون؟ اے ایمان ہے؟ اور نہیں، اے ایمان نہیں، اے دھوکا ہے، اور اپنے آپ نال دھوکا ہے۔ میرے مصطفیٰ کریم دا دتا ہویا ایمان تے ایڈا ہے بھئی حضرت ابوبکر صدیق جے حضرت عبدالرحمن بن عوف ول لنگھدے گئے نے تے او کلمہ پڑھدے جاندے نے، جے حضرت بلال حبشی ول لنگھدے جاندے نے تے کلمہ پڑھدے جاندے نے، جے حضرت عثمان غنی نوں دعوت دیندے نے تے او کلمہ پڑھدے جاندے نے۔ ایمان تے ایہدا ناں۔ اسی کیہڑے ایمان دی گل پئے کرنے آں؟ بس ایہی پیغام ہے اج دا۔ اور بڑے دکھی دل نال اسی مسجداں تک محدود رہ گئے۔ او وی کوئی بابے سن لبھے نے، کوئی اذان دے چھڈدے نے۔ میں جتھے جتھے تک وی لنگھیا، کوئی جوان دی آواز میں نہیں سنی تھی، بہت کم نے، الا باللہ جوان کوئی اذان دیندا پیا ہووے۔ سارے بابے شدے، جنہاں دے لتاں وی کم نہیں کردیاں، جنہاں دے روح مبارک اڑی ہوئی ہے اتھے، او اذاناں دیندے پئے ہوندے نے۔ بھائی شکر الحمدللہ، چلو ہو تے رہیاں نے نا، لیکن انج نہ کرو، کجھ اپنے آپ نال دھیان تے کرو۔ اے ایمان کوئی معمولی جیہی چیز نہیں، اے بڑی گراں قیمت چیز ہے، اے دوبارہ نہیں ملدی۔ اے ایڈی وڈی چیز ہے، اے اتنی بڑی اہمیت والی چیز ہے۔ ایمان ایمان ہوندا ہے۔ تے جے انڈیا دے وچ رہن والی مسلمان دھی، ہولی نہیں، ہولی نہیں، ہولی نہیں۔ ایمان اتنی پاورفل چیز ہے، پھر بولنا، ایمان اتنی پاورفل چیز ہے کہ اگر ہندوستان دے اندر رہن والی مسلم خاتون، مسلم بہن، مسلم بیٹی اگر اللہ رسول دا نام بلند کرتی ہے تو اللہ جل مجدہ نے جتی دی ٹھوکر دے نال سارے کفر دا منہ تھلے کر دیندا ہے۔ ہے کوئی ایمان کوئی چھوٹی جیہی چیز ہے؟ ایمان چھوٹی جیہی چیز نہیں، ایمان اتنی پاورفل چیز ہے کہ اگر حضرت خواجہ غریب نواز دی نگاہ دے اندر آ جاوے تے 90 لکھ ہندوؤں نوں کلمہ پڑھا دے۔ ایہہ کوئی ایمان کوئی چھوٹی جیہی چیز نہیں، ایہہ ایمان اتنی پاورفل چیز ہے کہ اگر خیبر دا میدان ہووے تے تنے تنہا شاہ مرداں شیر یزداں خیبر دا قلعہ، قلعہ دا دروازہ اٹھا کے رکھ دے۔ ایہہ کوئی ایمان کوئی چھوٹی جیہی چیز ہے؟ اسی تے چھوٹی جیہی چیز نوں سمجھ لیا، بس ٹھیک ہے، اوتھوں وی داء لگ گیا، بھین نوں دل لگیا تے بھین نوں وی دل لگیا اے، ساڈا ایمان اے۔ ماں سکی جنم دین والی، اوہنوں دل لگیا تے لگ گیا، ساڈا آ ایمان اے۔ حضرت اللہ تے اللہ دے رسول توں دور رہ گیا نا، پیر مرشد توں دور رہ گیا نا، استاد توں دور رہ گیا نا، تے پھر کہندے آں جی عزتاں کوئی نہیں، معاشرے سانوں بندہ عزت کوئی دیندا۔ رب کائنات نے فرمایا، الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح یرفعہ۔ فرمایا، پاکیزہ چیزاں میری بارگاہ وچ جاندیاں نے۔ توں کلمہ بول تے کلمہ میری بارگاہ وچ جاوے گا۔ اگر توں روزہ رکھ تے روزہ میری بارگاہ وچ جائے گا۔ توں نماز پڑھ، نماز میری بارگاہ وچ جائے گی۔ اگر مسکان بیٹی اور ہندوستان دی زمین دے اُتے نعرۂ تکبیر بلند کرے تے او میری بارگاہ دے اندر۔ یا رسول۔ یہ کوئی ایمان کوئی چھوٹی چیز؟ مہربانی۔ ایمان کوئی چھوٹی چیز نہیں جنہوں اسی کھیڈ بنا لیا۔ اے منڈیاں تے چلے جاؤ، اوتھے دھوکا، دانا منڈی چلے جاؤ، اوتھے دھوکا۔ جی کیا کریں؟ بس کم از کم تسی وی تے معاشرے دے فرد ہو، میں وی معاشرے دا فرد ہاں، تسی وی معاشرے دے فرد ہو۔ ہر ایک اگر اپنی اصلاح کرے گا تو کیا معاشرہ خراب ہوئے گا یا سنور جائے گا؟ بولو۔ گھر دے اگر پنج جی نے، انہاں وچوں ہر ایک اپنی اصلاح دی کوشش کرے تو کیا وہ گھر درست ہوئے گا یا خراب ہوئے گا؟ اسی انج انج کر لینے آں۔ انج انج دا مطلب کی ہوندا بھلا؟ تینوں میں ویکھ لاں گا۔ ایندا تے پنجابی وچ ایہہ مطلب ہے، اینج نہ آکھو، زبان نال کہو۔ اپنے ایمان نوں تولو۔ اللہ دی بارگاہ دے وچ جس وقت اچھائی پہنچدی ہے نا، قبول ہوندی ہے، قبول ہوندی ہے، اوندے محل تک پہنچدی ہے، اوندی بارگاہ تک پہنچدی ہے، تے پھر صرف اچھائی قبول نہیں ہوندی، بلکہ اچھائی کرن والا بھی مقبول ہوندا ہے۔ اچھائی کرن والا بھی۔ ہن ٹائم نہیں، وگرنہ میں بولدا، الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح یرفعہ۔ اگر مسکان بیٹی سارے غنڈیاں دے سامنے کھلو کے کہندی ہے، نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، تو اللہ جل مجدہ نوں اوندی اس بیٹی دی اتنی ادا پسند آئی۔ فرمایا، بیٹی توں تے ہے ساں مسلمان گھرانے دی اور رہن والی بھی ساں توں اس ہندوستان دے اندر، لیکن توں جس جذبے دے نال میرا نام لیا ہے نا، تے تیرا نام میں کائنات دے وچ انج روشن کر دتا ہے کہ ساریاں اج تے دھیاں جیہڑیاں نا، او حیا دا تینوں سلام پیا۔ لیکن بات صرف اتنی ہے کہ ایمان پیدا کرو، ایمان پاور ہے، اینوں ضائع نہ کرو۔ اللہ دی بارگاہ بڑی اعلیٰ ہے اور بڑی مقبول ہے۔ اگر اسی اچھا کم کراں گے تو پھر اسی مقبول بھی ہوواں گے، نہیں تے پھر مردود ہو جاواں گے، مغضوب ہو جاواں گے۔ اللہ تہانوں تے مینوں ایمان دے نال مالا مال فرمائے، حضور دی وفا نال مالا مال فرمائے۔